کہ آساں دا میں محل بنایا اپنی پہنچ توں دور۔ واہ، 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 واہ۔ بابا وسیم۔ واہ، واہ، واہ۔ آساں دا میں محل بنایا اپنی پہنچ توں دور۔ دلہن بن کے زندگی نکلی، متھڑے لا سندور۔ فائدہ کوئی مخمور نہ ہویا اچے محل بناون دا۔ غربت دا جدن ولونا آیا، ہو گیا چکنا چور۔ ایہدے نال ہی جناب میں اگلے شاعر نوں دعوت دینا۔ جناب پنجابی دے بہت اچھے لکھاری اجمل حسین اجمل صاحب۔ اج دا اکٹھ ساڈے وڈا بھرا جناب خان اختر خان بلوچ، انہاں دی یاد ہے۔ انہاں دی یاد وچ شعر۔ نہ کریے وین تاں کے کریے، لوکوں وکھرا اذان ہو گیا ہے۔ مہربانی۔ کہ نہ کریے وین تاں کے کریے، لوکوں وکھرا اذان ہو گیا ہے۔ جیندی قطعاً تلافی ہو نہیں سگنی، ساڈا او نقصان ہو گیا ہے۔ اور ادوں گئے ہوئے کدی نہیں واپس آئے، جدے او مہمان ہو گیا ہے۔ گیا اختر اجمل، انج لگدا ہے میرا شہر ویران ہو گیا۔ بڑی مہربانی۔ اس توں بعد کہ کسے توں شرف نہیں ملیا، وفا دا غم زدہ رانا۔ کسے توں شرف نہیں ملیا، وفا دا غم زدہ رانا۔ پریشانی دے عالم وچ میں جھٹ پل نہیں سدا رانا۔ اور سجن اجمل جے چھڈ جاون تاں زندگی بوجھ لگدی اے۔ اسے گل نوں سوچیندا ہی ہاں تے روندا بس ودا رانا۔ ڈھلے بخت دی چھاں تاں چھوڑ ونجن دے سرعام اعلان ہو ویندن۔ ڈھلے بخت دی چھاں تاں چھوڑ ونجن دے سرعام اعلان ہو ویندن۔ ہاسے خوشیاں رونقاں مک ویندیاں، گھر تنگ زندان ہو ویندن۔ اور رکھ حوصلہ اجمل، بندیاں دے سائے سائے نقصان ہو ویندن۔ کدی ویکھیا ہے جداں زلزلے آون، بھرے شہر ویران ہو ویندن۔ واہ، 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 بھائی، کیا بات ہے، بہت خوبصورت۔ کہ کیہڑے روون ہن جے علم ہوندوئی، انج نبھدن عہد وفا دے۔ او اے میں سرکار نوں یاد دیوائیں یا آپ نوں ہوسیا یاد اے، جو کسے وقت اچ ریت تے لکھیا ہا واہ، واہ۔ تیرا نام اے وچ صحرا دے۔ مڑ ادن توں اجمل دشمنی اے، میری اجاں تائیں نال ہوا۔ مہربانی۔ بھائی، موڑ پا۔ دوبارہ شعر پڑھ۔ کیہڑے روون ہن مخمور صاحب۔ واہ، واہ، واہ۔ استاد جی۔ بھائی، کیا کیہڑے روون ہن جے علم ہوندوئی، انج نبھدن عہد وفا دے۔ اے میں سرکار نوں یاد دیوائیں یا آپ نوں ہوسیا یاد اے۔ اور کسے وقت وچ ریت تے لکھیا ہا، تیرا نام اے وچ صحرا دے۔ مڑ ادن توں اجمل دشمنی اے، میری اجاں تائیں نال ہوا۔ دے۔ آئے، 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 آئے۔ اور واہ اجمل واہ، کیا بات، کیا خوبصورت۔ پیڑاں ہر نوں اپنیاں ہوندیاں ہن، روندا کوئی نہیں درد پرائے نوں۔ او دور اے قد نال پھتکی دا، نہیں ہوندا پک ہمسائے نوں۔ اور بی بڈھ گئے اجمل کوئی نہیں ویہدا، چنگے رل کے وقت نبھائے نوں۔ بکھے بندے توں ملخ پٹیندا اے، لوکی جھکدن بس سرمائے نوں۔